رب نال پیار، او دے رسول پاک نال پیار، او دی اہل بیت نال پیار، اور اہل بیت نال پیار دا بیٹا تقاضا ہے بھی ہے کہ مولا علی پاک فرمایا جدو میرا بیاہ ہویا 40 دن تک یا 18 دن تک یا 18 مہینے تک، کہہ دو سبحان اللہ، 40 دن تک 18 دن تک یا 18 مہینے تک جدو صبح دا ویلا ہوندا نا تے حضور ساڈے گھر دے کولوں لنگھ دے تے آواز دیندے علی فاطمہ اٹھو نماز دا ٹائم سبحان اللہ 18 مہینے تک حضور کرو باہر ڈیوٹی دے گئے علی اٹھو نماز دا ٹائم، فاطمہ اٹھو نماز دا ٹائم، علی ستا نہ رہ جائے، فاطمہ ستی نہ رہ جائے، علی رب دی بارگاہ حاضری لوانی ضروری ہے، فاطمہ رب دی بارگاہ حاضری لوانی ضروری ہے، ستے نہ رہ جایا گیا 6 مہینے تک حضور آواز کرنا تے ہوئے حضرت علی نال پیار کرنا، ہوئے امام حسن نال پیار کرنا، ہوئے امام حسین نال پیار کرنا، تے تیرے بچ امام حسن حسین دی صفت ہی نہ ہو، تو کیسا ہوئے؟ تو شان یاد رکھی پیغام کو، تو شان